مہینہ خاص نہیں کیتا تے نہ ہی کوئی ملک خاص کیتے، نہ کوئی زمین کا ٹکڑا خاص کیتے، نہ ہی کوئی خطہ خاص کیتے، نہ ہی کئی عوام کو خاص کیتے، نہ کئی زبان کو خاص کیتے، نہ کئی لسان کو خاص کیتے، بلکہ خالق دی ذات پاک نے فرمایا تو کو زندگی دے جتنے لمحات وچوں کوئی لمحے مختصر مل ونجن تو سب کوشش کرو زبان تواڈی ہوئے تے ذکر آمنہ دے لا اللہ اکبر۔ اور جس وقت کوئی شخص اپنی زبان دے نال حضرات انبیاء کرام دا ذکر کرے دے تو تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک نے فرمایا تو اللہ وقت زیبی نہیں پیاتی دا۔ اگر کوئی شخص آپ نے میں مارکیٹوں کو چھوڑ دے آئے بیٹا، دکانوں کو چھوڑ دے آئے بیٹا، اپنی تمام تر مصروفیات کو چھوڑ دے، میں ہی جگہ دوتے آیا بیٹا، کیا پتا میرا وقت کیڑے کھاتے چ لگدا پے؟ تارے میرے مصطفیٰ کریم ذات پاک نے فرمایا جڑا شخص اپنی زبان نال انبیاء دا ذکر کرے سی او ذکر انبیاء دا ہے مگر کریں دا رب دی عبادت آپ نے سارے بزرگاں نے ساری تربیت دیا کی کہ جس وقت اللہ دا نام بلند تھی بنی وقت تاری آواز جی کی تھی وقت تاری مصروفیات ختم تھی وقت تاری معمولات ختم تھی وقت جتنا کچھ تارا اہم ترین کام ہوئے نا وہ کو وقت تساں چھوڑ دو وہ کو وقت تساں ختم کر دو انہاں محفلہ وچوں اساں بھاویں خاموش تھی تے کھڑے ہونے ہیں چپ سادی کھڑے ہونے ہیں اور اپنی زبان تے ثبوت لائی کھڑے ہونے ہیں جندرے لائی کھڑے ہونے ہیں اور کفر لائی کھڑے ہونے ہیں تے انہاں چیزاں تو صرف یہ کچھ سکھ کے کرو اور یہ کچھ اساں سکھاون واسطے ہی آپ دی سماعتاں دے حوالے یہ جملے گوش گزار کھڑے کریں دے ہونے تے دیکھو نا جتنا صرف اللہ دا نام اونچا تھے تو اتنا اتنا ادب ہے کہ میں تارے کل پوچھتا جیڑی دھرتی دے نبی موجود ہے سبحان اللہ بل وہ دھرتی دا ادب کتنا ہو سی بل وہ دھرتی دا مقام کیا ہو سی بل وہ دھرتی دے اندر ونجن دا ڈھب تے رنگ کیسا ہو سی کئی بابیاں دا اپنی زبان ہی چواک دیتا یہ حرم کی زمین تے قدم رکھ کے جا تب رب تعالیٰ دیا تے پاک نے تا کلام مجید تے واضح طور تے فرمایا مگر جننوی جماعت آل سنت اپنے اسلاف دے نال تعلیم گھنتے انہاں کو سبق گھنتے اور انہاں کو سبق سیکھتے جلے عوام الناس تک پہنچے دیئے تو سب تو پہلے وہ این چیز دا آکے برملا اعلان کریں دیئے تو آنے میرے مصطفیٰ کریم دا ذکر مبارک کئی وقت واسطے خاص کہیں مگر کثرت نال کنا عوام الناس جماعت آل سنت افراد جلے ذکر دے مبارکہ دے اندر شدت اختیار کریں دیں تو عام فاہم جیا بندہ کم علم جیا بندہ اور چند کتابہ کو ٹوٹے ٹوٹیا 17 کو پڑھتے والے سارے کو سوال کریں دے آخر دوسا انہا مہینہ دے اندر انہا ایامہ دے اندر اور انہا دیہاں دے اندر کثرت دے نال ذکر کیوں کریں دے وے تو آقا کریم علیہ الصلوۃ تسلیم دیاتے پاک نے فرمایا کہ اگر انہا مہینہ دے اندر ذکر کیتا ونجے تو اے دیکھو کہ انہا کو نسبت کیا ہے اور انہا کو وابستگی کے اندر ہے آقا کریم علیہ الصلوۃ دیاتے پاک دا چرن اے ذکر مبارک کیتا ونجے تو او چاہے میلاد النبی والے مہینے آقا کریم دیاتے پاک دے جمعہ والے مہینے آقا کریم علیہ السلام دے تولد تیمن والے مہینے ربیع النورج کیتا ونجے یا آقا کریم دیاتے پاک دا ذکر اقدس معراج النبی اگر رجب المرجب کیتا ونجے تا جماعت اہل سنت عقیدہ ہے آقا کریم دیاتے پاک دا ذکر اقدس ربیع الاول کیتا ونجے تا اے سائیں دا میلاد ہے اگر رجب المرجب کیتا ونجے تا اے سائیں دا معراج ہے سنیا دا ہی چیز دوتے آج بھی عقیدہ ہے اسا سائیں دے جمن کوئی منے نہیں ہے اسا سائیں دے ونجن دے آمن کوئی منے نہیں اللہ اکبر اگر سرکار دیاتے پاک دا یہ ولادت والا مہینہ ہے وہ بھی تا ساڑھے نبی دا مہینہ اگر آقا دیاتے پاک دے معراج والا مہینہ ہے وہ بھی سارے آقا کریم علیہ السلام دیاتے پاک دے نسبت والا مہینہ ہے اور اللہ کریم دیاتے پاک نے فرمایا مت کوئی کلام آکھے جا باقی ایامہ دے اندر تسا اپنے پاک نبیان دا ذکر کیوں نہیں کریں دے اسا ہر لمحے کوئی لمحہ ایسا کہہ نہیں جڑے لمحے دے اندر زبان غلام دی ہوئے تے ذکر آمنہ دے لال دا نہ ہوئے اللہ اکبر وگر انہا ایامہ دے اندر کیوں کثرت نال کیتا میں دے ذکر تا اللہ کریم دیاتے پاک نے بھی کلام مجید دے اندر ارشاد فرمایا انہا عدت الشہور عند اللہ حسنا عشر شہرہ فرمایا جی میں تواری گنتی دے اندر مہینے 12 ہیں تو میں خدا دی ذات پاک دے نزدیک بھی مہینے 12 ہیں اللہ کریم دی ذات پاک نے جڑے سا کوئی مہینے دی ترتیب نیتی ہے نا اے مہینے 12 ہیں جنہاں کو اگر اسلامی نامہ یاد کی توجہ تو وہ بھی تا 12 جنہاں کو انگریزی وچ یاد کی توجہ وہ بھی تا 12 جنہاں کو ہندی وچ یاد کی توجہ وہ بھی 12 جنہاں کو ایرانی وچ یاد کی توجہ وہ بھی 12 جنہاں کو رومی وچ یاد کی توجہ وہ
وہ بھی تا 12 جنہاں کو چینی اچ یاد کیتا ونے وہ بھی تا 12 ساڈا چینیاں نال تعلق تا کہیں نہیں رومیاں نال تعلق تا کہیں نہیں مگر کیونکہ کثرت دے نال ساڈا اے علاقہ بر صغیر پاک و ہند نال مشہور آئی اور اج بھی اساں ہندوامی لوگ سگی دینے ہیں اور اساں اجمی لوگ سگینے ہیں اور ساڈا اے علاقہ ہند دا مشہور ہے اتھاں ہند دے مہینے بھی مشہور ہے اتنا انگریزی دے مہینے بھی مشہور ہے مگر جیڑا سادہ تعلق ہے نا وہ ہند تو بعد ہے انگریز تو تب بالکل کہیں نہیں سادہ تعلق محمد دے دین اسلام نال پہلا اللہ اکبر اور جیڑا دین اسلام نال سادہ تعلق ہے انہاں مہینے دی ترتیب دے اندر انہاں مہینے دی ترتیب دے اندر محرم تو گھنتے محرم الحرام شریف تو گھنتے ذوالحجہ شریف تک اگر ہتھاں دے اتے گننا نہیں لگ ونیوں تا اے مہینے 12 ہیں تے اساں اگر گن دے 12 بیٹھے ہیں تا اللہ دا قرآن ہی تا دے مہینے 12 ہیں اللہ اکبر پتہ چل گیا ساری سنیاں دی جے مہینے دی ترتیب قرآن نہ رلی ودیے دا اللہ اکبر بالکل توجہ اگر ساری ترتیب مہینے دی قرآن نہ رل سکتی ہے اللہ دی قسم ہے ساری صحابہ دی ترتیب ہے اوے رل سی جے میں محمد دی زبان دی ترتیب اللہ اکبر اگر اسا مہینے دی ترتیب اللہ دے قرآن تو آج تک منی بیٹھے ہیں اور جنر صحابہ دی ترتیب دی واری آسی بل کئی کتاب دی ضرورت کہیں نہیں اگر بل کئی چیز دی ضرورت تھی سی یا بل رب دے قرآن دی ضرورت ہو سی یا محمد دے فرمان دی اللہ اکبر اگر کوئی شخص آکے چاہ تو سا اگر مہینے کو ترتیب اچھ رکھ دے وے تارے کل دلیل کیا ہے تارے کل ثبوت کیا ہے تارے کل پروف کیا ہے تو میں جناب کی خدمت اچھار کرنا چاہنا سجے کھبے دیکھن دی کوئی ضرورت کیا نہیں اگا پیچھا آمن دی کوئی ضرورت نہیں چھوٹی وڈی کتاب دی ضرورت کیا نہیں جدر مہینے دا ذکر قرآن اچھ ملدا پہ اللہ اکبر تولدہ ساوتا سید محمد دے صحابہ دا ذکر قرآن اچھ کیا نہیں نبی دے غلامی دا ذکر قرآن مجید اچھ کیا نہ ہو سی تا اللہ کریم دے پاک نے فرمایا اگر مہینے دی ترتیب لکھا ہے تب قرآن ہے اگر میرے محمد دے یاراں دی ترتیب ہی لکھا ہے وال محمد دا فرمان اللہ اکبر اساں اللہ دے قرآن کوئی بھی منینے ہیں مصطفیٰ کریم دے پاک فرمان کو بھی منینے ہیں اگر کوئی شخص آکے چاہ نہیں محرم پہلا مہینہ کہنی میں ان مہینے کو آکنا چاہنا بھئی اے جڑا ربیع الاول شریف دے مہینہ ہے نا ای کو پہلا آکو چاہ اساں آکھ لے سو بھئی کاکا سیدھی جائیں گال ہے یا تو اٹکا بدیں یا تو بھلا بدیں یا میرے خیال دے گھروں تو ڈوز پوری کر دے کہنے آیا چیتا یا تیرا رلا